حضرت بایزید بستامی رحمت اللہ تعالیٰ علیہ اگے بھی گل تساں سنی ہے ماں دی بڑی خدمت کیتی ہے ایک دن سردی دیاں راتاں ماں پانی منگیا پتر بایزید عرض کیتی جی اماں فرمایا بیٹا مینو پانی تے پلاؤ آپ گئے دیکھیا گھڑے چ پانی کوئی نہیں احبابے دی وقار توجہ کریا جے گھڑے دے اندر پانی کوئی نہیں آپ نے گھڑا اٹھا لیا دریا تے گئے نے اوتھے پانی لے کے آئے نے پانی پیالے دے اندر ڈالیا ماں دی بارگاہ دے اندر آ گئے لیکن ماں سو چکی ہے اج دا میرا جوان اگر کوئی کم ہوے ماں دے آرام دا خیال نہیں کردا باپ ستا ہوے باپ دے آرام دا خیال نہیں کردا لیکن سابیا دار بیٹھا پانی دا پیالہ لے کے ساری رات ماں دے سرانے کھڑا رہا ہے جس ویلے تہجد دا ویلا ہویا ماں تہجد دی نماز پڑھن واسطے اٹھی ہے ماں نے دیکھیا پتر پانی دا پیالہ لے کے کھڑا ہے فرمایا بیٹا کیوں کھڑے ہو عرض کیتی اماں تساں پانی منگیا سی فرمایا بیٹا اگر میں پانی منگیا سی تے تسی سو جاندے میں آپ پانی پی لیندی عرض کیتی امی جان میں یہ سوچدا رہیا کہ توانو پیاس لگی ہے پتہ نہیں کھیڑے والے تسی پانی منگ لو نبی دے غلامو توجہ کریا جے او جنہ دیاں ماواں زندہ نے قدر کر لیا جے اج اسی پیراں کول جانے آں پیر جی دعا کریا جے فلا مسئلہ بن گیا ہے احبابے دی وقار اللہ تیرے پیر دی ہو سکتا ہے دعا قبول نہ کرے لیکن جڑی دعا تیری ماں کرے گی تیرا باپ کرے گا اللہ قبول فرمائے حضرت بایزید فرماندے نے ماں نے جس والے پیالہ اٹھایا ہے آپ کے ہاتھ دا ماس بھی ارے اتے آ گیا ہے ماں دا کلیجہ تڑپ گیا عرض کیتی مولا میں اپنے پتر تو راضی ہاں میں اپنے پتر تو راضی ہاں یا اللہ میرے پتر تو راضی ہو جا وقار حضرت بایزید فرماندے نے میں بڑیاں بڑیاں عبادتاں کیتیاں نے میں بڑیاں بڑیاں ریاستاں کیتیاں نے لیکن مینوں او مقام نہیں ملیا جڑا اللہ رب العالمین نے ماں دی دعا دا صدقہ مینوں عطا فرمایا احباب دی وقار او جنہ دیاں ماواں زندہ نے باپ زندہ نے قدر کر لو اج انکل الیاس صاحب انہاں کول پوچھو نا ماں دے جان دا دکھ کی ہوندا ہے ماں دنیا تو چلی جاوے بندے دی دنیا ہی اجڑ جاندی ہے دل نوں سکون نہیں آندا او کوئی دعاواں کرن والا نہیں رہندا میاں صاحب نے فرمایا ماں مرے تے سر ننگا ہوتا او ویر مرن کنڈ خالی او باپ سردار تاج محمد تے ماوا ٹھنڈیا چا پھر آ فرماندے نے اچھیاں لمیاں اے لال کھجورا اے پتھر جنا دے ساوے ہر شے بازاروں لب دے او نہیں لب مکا دیتی ہے بس آخری گل آپ فرماندے نے پاک نبی فرمایا کر لو خدمت مادی ہو جس نے کعبہ جس نے کعبہ تک گفتگو دا ای خلاصہ
پیران دا مقام بھی بات چواند ہے انسان دا بڑا پیر او دا باپ بڑا پیر او دی ماں جنہ دے والدین زندہ نے ماں کو دعا کرواؤ باپ کو دعا کرواؤ اللہ تعالیٰ دی بارگاہ دے دعا اللہ تعالیٰ کلیا صاحب انہ دی والدہ مرحومہ دی بخشش فرمائے انہ دی والدہ دی بخشش فرمائے جتنے احباب بیٹھے ہو جنہ دے چلے گئے اللہ پاک سب دی بخشش فرمائے اللہ پاک انہ نو صبر جمیل عطا فرمائے انہ دے اور بہنہ نو صبر جمیل عطا فرمائے لواحقین نو صبر جمیل عطا فرمائے احباب دی وقار جنہ دے دنیا تو چلے گئے نے پڑھ کے انہ واسطے دعا کرنے دی توفیق عطا فرمائے اللہ دے نبی نے فرمایا جس نے جمعے والے دن اپنے والدین یا دونوں دے وچوں کسے ایک دی قبر دی زیارت کیتی اوتھے جا کے دعا کیتی اللہ پورے ہفتے دے صغیرہ گناہاں نو معاف فرما دے گا اس واسطے دوستو او جمعے والے دن ماواں دی قبراں دی زیارت کریا کرو باپ دی قبراں دی زیارت کریا کرو جنہاں دے دنیا تو چلے گئے نے جنہاں دے زندہ نے انہاں دی خدمتاں کرو یہی تواڈی جنت نے یہی تواڈی دوزخ نے اللہ عمل دی توفیق عطا فرمائے واخر دعوایا ان الحمدللہ رب العالمین